محبوب دا میلائے، ہاتھ بلند کر کے کہیے سبحان اللہ۔ محبوب دا میلائے، محبوب دا میلائے، محبوب دا میلائے، محفل نو سجائی رکھنا، او دے اوڑ دا ویلا جی، او دے اوڑ دا ویلا جی، جیندہ جگ پروانہ ہے، جیندہ جگ پروانہ ہے، بابا زغرا دا حسنین دا نانا ہے جی، حسنین